شیخ زاید جمعات تے ابو دابی کے وہ دو چچا سک دوبے دا ٹور ترغلی وی وہ دو جمعاتی نوی کتل ہے ندس ویش دوبے ندہ کتلی وہ شدی تا دنیا دا اورا گھر مذہب چی دی لپٹے باشی روسی بدلتا اور رسی دی ملین پونڈو دا گئیو لیٹے دے ملین پونڈو اور ٹول ستر جمعات تے وہ شدی اورا گورا گون دی لپٹے باشی اورا ٹول گورا گنے ٹول گورے چسوکی گورے ٹول تا سلام فیس بک مل گری دغا سے ٹول مل گور تا سلام ٹول کے لیے والا ہوتا خوش ہے لہورا گمبات تڑ وچت کیمرہ ہے رنسیم نا اور گورا گن تا اگا چپلے او پیزو والا بٹے باچی ٹول گمبات تمہارا وچت سے مسلمانان شو شدل ترولی هذا خبران سن وګوره دا جمعات ته دا زر پروت ته دا هدر اسلام دے اصغر ته نه اوستا اسلام بازار تدری اور ٹھولو تو سلام ہونا تھا.